السلام علیکم دوستو، تساں ویکھدے پئے ہو یوٹیوب چینل پنجابی محبتاں تے میں تہاڈا میزبان مدثر عباس بلوچ۔ اج بہت ہی دلچسپ ویڈیو لے کے تہاڈے حاضر ہاں۔ اج ساڈے نال موجود ہن بھائی محمد رمضان صاحب، بھائی محمد شفیع شفیع۔ تے چند منٹ دیاں گلاں سننے آں محمد شفیع صاحب کولوں۔ ہک ہائی زمیندار۔ اچھا۔ اوہدیاں دو سوانیاں۔ شاباش۔ تے اوہ آپس تے لڑا جھگڑا، ڈیلی لڑدیاں جھگڑدیاں رہن آپس وچ۔ ہک جٹ کول گیا، اوہنوں آہدا، میریاں سوانیاں لڑدیاں۔ اچھا۔ تے ایہدے معاملے دے وچ کوئی گل دسو آ بھئی میں ایہدا کی حل کرنا چاہیدا؟ اس آکھیا بھئی تیرا رقبہ ساجا 85 وی ہے، 83 وی ہے۔ میں ادھے ہک مکان پا کے دے چھوڑ، ادھے پا کے دے چھوڑ۔ اس آکھیا ٹھیک ہے۔ مکان پئی گیا، آپس تے پھٹ گئیاں، وسن وسیرا ہوون لگ گیا۔ زمیندار ہک دن پیا، اس آکھیا بھئی مینوں 85 وینا پوندا، چار دن، دو دن، دو راتیں میں راہنا اودے۔ کم دھندا مینوں تے مڑ میں آ ویساں۔ اس آکھیا تری رات نہ رہیں، آ جانا۔ اس آکھیا ٹھیک ہے۔ جدوں تری رات اوہنوں کوئی مجبوری بنی، رات رہ پیا، آیا واپس۔ اس آکھیا میں تینوں آکھیا نا بھئی تری رات نہ رہیں؟ اس آکھیا تے میں مجبوری بنی، میں رات رہیا۔ اس لتر سٹیا، اوہ سپ بن گیا، سپ اوہدے مگر لگ گیا، زمیندار اگوں بھج گیا۔ بھجدا بھجدا 85 والی کول گیا، اس آکھیا ہن تاں گیا تے مڑ آ گیا۔ اس آکھیا بڑا اوہ تاں آیا گل بن گئی میرے نال، تے لتر سٹیا تے سپ بنیا تے سپ آ ہن تھلے تے چڑھدا پیا۔ اس آکھیا چڑھن تاں دے نا۔ شاباش۔ تے میں وی تاں دی سوانیاں میں جھل لائی دیاں۔ ٹھیک۔ اس لتر سٹیا، نولو بن گیا، نولو تے سپ آپس تے لڑنے جھگڑنے شروع ہو گئے۔ زمیندار دا بھکھ لگا، اوہ نس پیا۔ شاباش۔ جلے نس گیا، بھجدا بھجدا رات کٹی اس نے، صبح ساجرے the time ہے، کھوہ تے گیا تے اتھوں پانی پیون لگا۔ تے مائی آہدی ہے، میرا بھرا پانی کیوں پینا، توں لسی دا گھٹ پی لا، کوئی ٹکر دا گراں کھا۔ شاباش۔ لالچ پیدا ہویا، گراں بھنوس کہ نہ بھنوس، اس متھے ماری سوئی تے داند بن بیٹھا۔ شاباش۔ اوہ ٹھوک تھمے نال بدھا۔ گھر والا اوہی پرت کے کھوہ دی آیا تے اس پچھیا، داند تریا کدوں آیا؟ اس آکھیا، توں نیتا نہ تیں شاید دیندے کاج نہیں تے کئی دے۔ شاباش۔ اس آکھیا، باہر ہی تھکا ہوندا ہے۔ باہر ہی چ ودا اس تے ہن باہر جو چھوڑے اس۔ داند واہن لگ گیا۔ کوئی وقت جٹ گزریا جناب جی، برات آندی پئی آئی اٹھاں تے۔ اٹھاں تے برات جلے اپڑی تے انہاں آکھیا بھئی گل وی جٹ ساہ وی کڈھنا، جڑ جپڑی وی ہے، پانی شانی پینے آں تے مڑ لگے ویساں۔ انہاں نال ساریاں پی پو لیا تے انہاں آکھیا بھئی کڑی نوں میں پانی پیوا، مچھانی گئی پانی پیواون کڑی نوں تے کڑی لاہیا نا برقع۔ اوہ آہدی جیہڑا باہری داند ہے نا، ایہہ اللہ دا بنیا ہویا نہیں، ایہہ بندے دا بنیا ہویا۔ ٹھیک ہے۔ اس پچھاں مچھانی ناں لیا، برات وچ آیا، گل ساڈی کڑی کریندی ہے۔ اس آکھیا، تے ایہہ کیہڑی گل؟ اس آکھیا، نہیں۔ ہن مڑ آکھیا، اس آکھیا، متھا داند ڈگ تے ویکھو، متھے سوئی ہووے تے موڑی نے بندے دا بنیا ہویا، نہیں تے اللہ دا بنیا ہویا۔ ٹھیک ہے۔ داند ڈکے انہیں، داند ڈگ تے انہاں ویکھیا تے متھے سوئی آئی۔ انہاں سوئی چھکی تے بندہ بن گیا۔ شاباش۔ اوہدے کول پچھو نے، اس آکھیا، آہ ہے مصیبت دا میں ماریا کہ اتھے آنا، گراں دا تیلا کھاون لگا، تے آہ چکر میرے نال چل گیا۔ جٹ آکھیا بھئی کہی تے سٹی، اس آکھیا، باؤ جدے توں وینا اودے میں ہی وینا۔ ٹھیک ہے۔ جیہڑا پرنے آندا ای، اس آکھیا، بھئی جدے تہاڈا راہ اودے میرا راہ اے، تے میں پتہ نہیں کی بنائی سا۔ شاباش۔ اتھوں ٹر پئے، سفر پئے کریندے نے، اگوں نہ وی گھوڑی تے سوانی مردار ہے۔ سوانی پئی آہدی اے، کرم والیا، جیہڑے ترے بندے آندے پئے، ایہہ رناں دے دا چلے ہوئے آندے پئے۔ ٹھیک ہے۔ اس آکھیا بھئی گل ہے بھئی، رناں دے چلے ہوئے نا، تے ہنے پچھ لینے آں، اوہ کوئی کم دھندے ویندے پئے سن۔ اس آکھیا نہیں، پچھ چا بھلا، پتہ کر لا۔ میں پتہ کیتا، اس گل کیتی، اس آکھیا بھئی گل ہی نہیں۔ اس درک مار چھوڑا، اس آکھیا توں وی رن کانوں، توں نہ ورگی ہے۔ ٹھیک ہے۔ ٹر پئے، چار وگ گئے، کسے زمیندار کولوں، چنگے کولوں گئے، اس نال نا جی چار راکھ رکھدا ای، چار جوگاں نوں تے وہن، دھندا مندا کرن، اپنا دینہہ گزارن زندگی تے۔ 2 سال گزر گئے، انہاں نہ ہی کوئی دا تنخواہ دا کوئی گھر بار انہاں تے لینا۔ ہاں۔ چپ کر گئے۔ اس آکھیا بھئی گل ہے، تساں مینوں دسو سہی، بھئی 2 سال ہو گئے نے، اگلا مہینہ نہ گزرن دیندا، تے میرے کول تنخواہ منگدے آ، توں 2-2 سال ہو گئے، توں پچھی وی نہیں۔ اس آکھیا ساڈا گھر بار کوئی نہیں آیا واجہ۔ اس آکھیا تہانوں مڑ پرنینا، بڑے اللہ دے بندے ہو، اوہ سوانیاں ہوراں دیاں سوانیاں ہور ہن۔ اصیل سوانیاں۔ ہاں، اصیل سوانیاں نے، میں تہانوں لا دینا، تے میں زمیندار بندہ، میں پرنینا۔ ٹھیک ہے۔ لگ گئے آکھے، مڑ پرنی بیٹھے۔ سال گزریا، 6 مہینے گزرے تے سوانیاں نال جو ہک ڈینہہ گاہ گاہ گھٹے آون، کسے کول کنڈا، کسے کول ترینگل، کسے کول کاشا، جیویں سامان آنے، دوپہری گھر آون، پھر سوانی بیٹھے بنیاں وتاں۔ شاباش۔ اگلا پہلا ویہدا ودا، او جنا اک سوانی ساڈی رول آئے، اس آکھیا نہیں، بڑا ایاں ودیاں سن، ویہدیاں سن، ویہدیاں سن، اس آکھیا نہیں۔ دوئے آکھیا تکیا، اس آکھیا کوئی رولا ہے نہیں سی۔ جیلے سارے آ گئے، انہاں پچھیا، تہانوں مصیبت کی ہے تہاڈی، ایہہ کیا کم کیتا؟ اگے تے کدے نہ کیتا۔ اس آکھیا، تہاڈی جیہڑی پچھلیاں سوانیاں نا، او ہلو بن کے تہانوں گلیندیاں ودیاں۔ کیا بات۔ انہاں آکھیا، ہن اساں کدے ونجاں؟ انہاں آکھیا، تساں بے فکر ہو، اتھاں بہو، اساں بن ونجاں بگیاں۔ تے لڑدیاں ڈھساں ویہڑے دے وچ، تے بگیاں بچدا تے کالیاں کٹ سٹیا۔ ٹھیک ہے۔ انہاں ترینگل تے ٹمبے لائی کھلے ہن، انہاں نال جیلے ڈھٹھیاں، کالیاں نے ٹمبے مارے، انہیں ہک بگی نوں ماریا، اس آکھیا، او بگیاں بچاؤ، اس آکھیا، بگیاں کالیاں کسے کھاتے نہیں گئی، انہاں دا سر ونجن دے، کسے ہور مرنی کردی ہے۔ شاباش۔ جی دوستو، اج دا ساڈا پیغام ایہہ آہی، ایہہ ہن جیہڑے جیہڑے دوست تساں سندے پئے ہو، اس چینل نوں لائک we کرنا ہے، سبسکرائب وی کرنا ہے، تے دوستاں نوں شیئر we کرنا ہے، تے بہت بڑا پیغام ہے۔ والسلام۔